الحمد لله الحمد لله وكفى ذو المجد والعلا فالق الحب والنوى خالق الأرض والسماء وما بينهما وما تحت الثرى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سيدنا ومولانا وملجأنا ومأوانا محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون عن يعلم بن مرة أن رسول الله صلى الله عليه وسلم قال حسين مني وأنا من الحسين أحب الله من يحب الحسين وحسين سبط من الأسباط أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمي الأمين الحبيب الكريم درود پاک پڑھیے تمام آباد الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ مائک کی آواز بڑھا دیں مائک کی آواز نہ جتنے تک پسند نہیں اسی کھول دیں جزاک اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی بولیے یار بولیے ماشاءاللہ اچھا یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل
نسبت تیری قرآن سے ہے نعت کے قرآن تو چڑھ کے نیزے پر تیرا قرآن سنانا کس کس کو یاد ہے چڑھ کے نیزے پر تیرا قرآن اور تیروں کی برسات میں سید نے چھوڑی نماز زیر خنجر آپ کا پڑھنا دوگانا یاد ہے مل کے پڑھئے یا حسین ابن علی تیرا بعد از حمد و صلاة صدر محفل استاذ العلماء والفضلاء استاذی الکریم حضرت علامہ مولانا محمد بشیر احمد چشتی صاحب مد ذلکم العالی زینت محفل فاضل جلیل عالم نبیل برادر محترم حضرت علامہ مولانا محمد لائق احمد صاحب چشتی زاد اللہ اقبالکم انتہائی ادب احترام عزت عقیدت اور محبت دلائق بزرگوں بھائیوں دوستوں عزیزوں الحمدللہ آئی تشیار میں اللہ تعالیٰ دے گھر دے اندر نواسہ رسول جگر گوشائے سیدہ زہرا بطول سید الشہداء حضرت امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر اپنیاں محبتاں وفاداریاں پیش کرن واسطے جمع ہویاں اللہ تعالیٰ تہاڈی اور میری سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اللہ قیامت والے دن حسین ابن علی دا سنگ عطا فرمائے برادران گرامی قدر میرے اور آپ دے آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حسین منی وانا من الحسین فرمایا لوگوں حسین میرے محمد وچو ہے اور میں حسین وچو ہاں عربی زبان بولن والے اہل لغت جدوں کسی بندے دے نال اپنیاں محبتاں وفاداریاں یاریاں گوڑیاں کرنا چاہتے ہیں اس وقت کہندے فلان منی وانا من فلان کہ فلان میرے وچوں ہے اور میں فلان وچوں ہاں اس دا مطلب ہے فلان دی عزت میری عزت فلان دی بے عزتی میری بے عزتی اس دا یار میرا یار اس دا دشمن میرا دشمن گویا میرے آقا و مولا نے فرمایا حسین منی وانا من الحسین اے لوگوں قیامت تک جڑا میرے لال حسین نال پیار کرے گا او حسین دے نانے آمنہ دے لال نال پیار کرے گا حسین منی حسین میرے وچوں ہے اتے بات واضح
کہ حسین نواسا ہے میرے کریم آقا نانا جان نے، حضور باپ نے، حسین بیٹے نے. یہ بات ہر بندے نو سمجھ آ جاندی ہے کہ میرے آقا نے فرمایا حسین میرے وچوں ہے. سرکار نے جڑا فرمایا وَأَنَا مِنَ الْحُسَيْن، میں حسین وچوں ہاں. کبھی نانا بھی نواسے وچوں ہویا؟ چلو سیرے ہی علا دے ہو بولو. کبھی نانا بھی نواسے وچوں نہیں ہویا؟ کبھی باپ بیٹے وچوں نہیں ہویا؟ محدثین نے بڑی پیاری بات فرمائی، فرمایا اس حدیث پاک دے جملے دا مطلب ہے کہ میں محمد حسین وچوں ہاں. ادھا مانا اے لوگو اگر میرے محمد دے دنیا تو پردہ فرمان تو بعد کسے نو میرے اخلاق دی ضرورت ہوئے، کسا میرا کردار بیکھنا ہوئے، کسی نو محمد دی سیرت دی لوڑ ہوئے، صورت دی لوڑ ہوئے، وہ میرے حسین نو دیکھے. حسین وچوں محمد دا جمال بھی نظر آئے گا، کمال بھی نظر. اور میرے آقا نے عدل فرمایا. حضور سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے ایک نواسے دیاں شانہ بیان نہیں فرمائیاں بلکہ میرے آقا نے دونوں نواسیاں دیاں. اور اسی الحمدللہ آل سنت و جماعت اپنے آقا و مولا دی سنت پہ عمل کر دیاں. سنی صرف امام حسین دا ذکر نہیں کردہ، نال امام حسن دا ذکر بھی کر رہا. کیوں؟ میرے آقا نے جا بجا دونوں شہزادیاں دا ذکر ملا کے فرمایا. برادران گرامی قدر حدیث پاک اندر آیا حضرت جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ کو لو بھی حدیث پاک روایت حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی حدیث پاک دیا راویہ نے. میرے آقا و مولا نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. میرے آقا و مولا نے فرمایا اے لوگو میرا بیٹا حسن ہوئے یا میرا بیٹا حسین ہوئے، اے دونوں جنت دے سردار نے ملا کے ہما ابنا یا فرمایا اے دونوں میرے بیٹے نے. ہما ریحانتا یا من الدنیا. صحابہ کرام فرماندے نے میرے آقا زہرا دی جوڑی نو چکیا بھی کر دے نے، سینے بھی لاندے نے، چمدے بھی نے، حضور سنگیا بھی کر دے نے. صحابہ نے پوچھا آقا سینے لانا تے سمجھ آندہ، چمنا تے سمجھ آندہ، حضور آپ سونگیا کر دے ہو. فرمایا خما ریحانتا یا من الدنیا. اے صحابہ اے حسن تے حسین میرے محمد دے باغ دے دو پھول نے، تسے گلاب دا پھول سنگو تو ہم گلاب دی خوشبو ہوندی ہے. میں حسن تے حسین نو سنگ دا میں نے انہاں وچوں جنت دی خوشبو. اور الحمدللہ آل سنت آل محبت نے ساڈا حضور دی آل بیت دے بارے بڑا واضح بڑا کھلا بڑا محبت والا عقیدہ ہے. اسی صرف امام حسین دا ذکر نہ کر دے، امام حسن دا ذکر نہ کر دے، صرف پنجتن پاک دا ذکر، صرف 12 امامہ دا ذکر، 14 معصومہ دا ذکر نہیں بلکہ اسی حضور دیاں بیویاں نو بھی سلام کر دے، حضور دیاں صاحبزادیاں نو بھی سلام کر دے ہیں، حضور دے نواسے، حضور دیاں نواسیاں، بلکہ میرے اعلیٰ حضرت عظیم البرکت امام آل محبت رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے یا رسول اللہ آل سنت دی عقیدت دا حال تے اے سونیاں تو آڈے خاندان بچو جس نے کلمہ پڑھ لیا ہے اللہ نے سارے انو پاک کر دیتا ہے.
اور برادران گرامی قدر میرے اعلیٰ حضرت عظیم البرکت رحمت اللہ تعالیٰ علیہ آپ تائیں فرما دینے یا رسول اللہ کہ تیری نسل پاک میں ہے بچا بچا اوہ اوندہ تے تو انسارا بس درائی کرنی ہے کہ تیری نسل پاک میں ہے بچا بچا تو ہے عین نور تیرا سب برادران گرامی قدر مرکزی جامعہ مسجد امیر حمزہ دندر آن والے ہو اسے سورا امام حسین دا ذکر نہیں کرنے امام حسن دا ذکر نہیں کرنے بلکہ پرن دادن خان دے نوجوان اپنے عقیدے تے اللہ دا شکر ادا کر اپنے عقیدے تے فخر کیتا کر اور اپنے عقیدے تے قائم اور قائم رہو لوگ علی دے دو پتران دا نام لین دے آل سنت علی دے 18 پترانو سلام کر دے حضرت مولا علی پاک دے کتنے صاحبزادے ماشاءاللہ کتنے اور میں کسی دے اختلاف یا کسی تے تنقید واسطے نہیں حضرت علی مرتضیٰ دے 18 بچیاں دے نام اس نیت نال لگا گا کہ علی دے پتران دا قصیدہ بھی ہو جاوے گا تے سنیاں دا عقیدہ بھی ہو جا کتاب دا نام ہے منتہی الاعمال مصنف دا نام ہے علامہ عباس قمی آف ایران العاقل و تکفیہ الاشارہ آپ پہ سمجھ دے جاؤ میرے ملک دے حالات ٹھیک نہیں اس کتاب اندر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے 18 صاحبزادیاں دے نام موجود نے یہ تو سی جاگ دے ہو تے میں ذکر کر دے ماں برادران گرامی قدر حضرت جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ نے میرے پیر علی نے 18 صاحبزادے عطا فرمائے سنو اہل سنت و جماعت اہل بیت نال کیویں محبت کر دینے کیویں پیار کر دینے حضرت علی مرتضیٰ دے سب تو بڑے صاحبزادے دا نام حسن مجتبی ایک صاحبزادے دا نام حضرت امام حسین سید الشہداء ایک صاحبزادے دا نام حضرت محسن بن علی ایک صاحبزادے دا نام حضرت جناب جعفر بن علی ایک صاحبزادے دا نام حضرت جناب عباس علمدار بن علی ایک بیٹے دا نام حضرت عبداللہ بن علی ایک بیٹے دا نام عبیداللہ بن علی حضرت علی مرتضیٰ ایک صاحبزادے دا نام حضرت عون بن علی ایک صاحبزادے دا نام حضرت محمد بن علی ایک صاحبزادے دا نام محمد اکبر بن علی ایک دا نام محمد اوسط بن علی ایک دا نام محمد یحییٰ بن علی ایک دا نام علی عمران بن علی ایک بیٹے دا نام محمد بن علی 15ویں صاحبزادے دا نام حضرت جناب محمد بن حنفیہ بن علی پن رادن خان والے حضرت علی دے 15 صاحبزادیاں دے نام ہو گئے نام نہاد حضرت علی نے ہم ملنگا کرو سوال کرو 16واں نہیں بتان گے 17واں نہیں بتان گے 18واں نہیں بتان گے اور دی وجہ حضرت مولا علی دے 16ویں صاحبزادے دا نام ابو بکر بن علی 17ویں صاحبزادے دا نام حضرت عمر بن علی 18ویں صاحبزادے دا نام حضرت جناب عثمان بن علی رضی اللہ تعالی عنہم ارے برادران گرامی قدر دشمنہ دیا نامات کبھی کوئی اپنے بچیوں دے نام نہیں رکھدا الحمدللہ سنیا تین اپنا عقیدہ قبول ہوئے علی پتران دے نام 11 دیا نامات رکھ کے دس گیا
علی روے یا نہ روے میرے ویڑے وچ یاراں دے نام آندے رہن کوئی نعرہ شارہ بھی آندا ہے برادران گرامی گوار میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ کی ساری آل بیت عظمت والی ہے ساری آل بیت آلہ مقام ہے حضور دیاں بیویاں بھی قابل احترام نے صاحبزادیاں بھی قابل احترام نے حضرت علی دا گھرانہ بھی آل بیت حضرت جناب امام جعفر دا گھرانہ بھی آل بیت حضرت جناب عباس دا گھرانہ بھی آل بیت حضرت جناب عقیل دا گھرانہ بھی آل بیت لیکن اگلا بھی سنیہ دا عقیدہ ہے ساری آل بیت احترام والی لیکن جیڑا رتبہ علی دے گھرانے دا ہے جیڑی ٹور تے جیڑی گڈی حسین دے گھرانے دی چڑی او رتبہ باقی آل بیت نو کیوں ڈلے بول دیو کوئی شک ہے او باقی آل بیت نو یہ جنہیں حضرت علی دا گھرانہ ہے نا حسین دا گھرانہ ایک کوئی عام نہیں مباہلہ والے دن اے اللہ دی توحید دیاں دلیلاں بڑیاں حضور مکہ تو ہجرت کر کے مدینہ تشریف لے آئے مکہ دے اندر صرف کافر میرے آقا دے مقابل سن اتے کافر بھی نے یہودی بھی نے عیسائی بھی نے تے ساریاں نالو خطرناک ٹولا ان المنافقین فی الدرک الاسفل من النار نجران دیاں عیسائیاں نے نعرہ بلند کیتا عیسیٰ اللہ دا بیٹا ہے میرے آقا نے بات سمجھائی فرمایا عیسائیوں جیڑی توحید آمنہ دا لال دنیا نو سمجھون آیا وے نا او اے ہے قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد فرمایا اللہ ایک بے نیاز ہے نہ کسا دا باپ ہے نہ کسا دا بیٹا ہے اللہ ہے حق اللہ ہے ہمیشہ تو ہے ہمیشہ روے گا نہ ادھی ابتدا ہے نہ کوئی ادھی انتہا ہے نہ کوئی ادھا شریک ہے فرمایا میرے دین دے مطابق عیسیٰ اللہ دا بیٹا نہیں ہوا عبداللہ و رسول ہی عیسیٰ اللہ دا بندہ ہے اور اللہ دا رسول ہے حضور نے دلیلہ دیتینا ثبوت دیتے بڑی بات سمجھائی انہاں دے عقل اندر نہ آئی اللہ پاک نے اپنے محبوب پاک نو فرمایا میرے سونیاں یہ لاتوں کے بھوت انہاں نو ایڈی عزت راس نہیں میرے محبوب انہاں نو مباہلے دا چیلنج کرو اور اے مباہلہ باب مفعلہ بامی مقابلہ پایا جاندہ تے سانو پڑھایا بھی استاد بامی مقابلہ فرمائے مباہلے دا چیلنج کرو انہوں میدان اندر بلاؤ اللہ تعالیٰ نے قرآن کریم اندر اپنے محبوب تے آیت نازل فرمائی اللہ تعالیٰ نے میرے اور آپ آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم میرے آقا تے اللہ تعالیٰ نے مبالغ والی آیت نازل فرمائی ہے فرمایا میرے محبوب اعلان کر دو فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ
فرمایا میرے محبوب مکرم انہاں نجران دیاں عیسائیاں نو چارے کر دو اے عیسائیوں اگر تسی میری بات نہیں مانو گے فلاں دن ہوئے گا فلاں وقت ہوئے گا تساں آپ بھی آ جانے آئے میں محمد بھی آ جاؤں گا تسی بھی اپنے بچے لے آئے میں بھی اپنے بچے لے آؤں گا تسی بھی اپنی عورتوں نو لے آئے میں بھی اپنی مستورات نو لے آؤں گا کھلے میدان اندر آ کے اللہ تعالیٰ دے کولو دعا کرانے یا اللہ جڑا ساڈے وچوں جھوٹا ہے انہوں اتنے تباہ تے برباد کر دے انہوں اتنے نیست و نابود کر دے انہوں اتنے ہی غرق کر دے اودا نام و نشان مٹا دے بن دادر خان والو میرے آقا عیسائیاں نو چیلنج کر کے آئے نے حضور مدینہ پاک اندر آئے سارا مدینہ آل بیت نال بھرے ہو آئے پر اللہ دی توحید بچان واسطے جنات حضور دی نظر پئیے او حسین دا گھرانا تائیں برادران گرامی قدر میں آکھیا کردا کہ افضل ہے کل جہاں سے گھرانا حسین کا آپ بھی بولیے افضل ہے کل جہاں سے گھرانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا یا ڈلے ہو گئے ہو مل کے بولو نبیوں کا تاجدار ہے نانا ایک پل کی تھی بس حکومت یزید کی صدیاں حسین کی ہے زمانہ اجی بھی چپ بندے بیٹھے مل کے بولو صدیاں حسین کی ہے زمانہ جس دن مبالے والا دن آیا نا حضور حضرت علی دے گھر چو اس انداز نال نکلے کہ امام حسن نو میرے آقا نے انگلی لگایا حسین نو میرے نبی نے سینے لایا امام حسین چھوٹے سن ان 9 ہجری دی بات ہے اگے اگے حضور جا رہے نے میرے آقا دے پچھے سیدہ مائی بطول اج لوگ آدھیں جی حضور دیاں 4 بیٹیاں ہے سن تے مبالے تے اکلی حضرت فاطمہ کیوں گئے تو آڈی معلومات استے عرض کران 9 ہجری تو پہلے میرے آقا دیاں 3 صاحبزادیاں اللہ نو پیاریاں ہو گئی سرکار نکلے حسن نو انگلی لگایا حسین نو سینے لایا اگے اگے میرے آقا پچھے سیدہ بطول حضرت فاطمہ دے پچھے مولا علی کیوں جی علماء تھوڑی ترتیب الٹ نہیں ہو گئی الرجال قوامون علی النساء قرآن کہندہ اللہ نے مردانو عورتاں ہوتے فضیلت دیتی ہے ترتیب اندر خامد اگے ہوئے گا بیوی پچھے ہوئے گی مبالے والے دن علی پچھے زہرا اگے وجہ کیا جتھے میرے نبی دا قدم لگ کے اٹھ دائے نا اتھے زہرا دا قدم لگ دائے اور جتھے سیدہ زہرا دا قدم لگ کے اٹھ دائے پچھے مولا علی دا قدم اتے آکے زہرا دے قدم نو ڈھانپ دیندہ ہے اور پین دادن خان والے ہر کسا دا آل بیت دی شان بیان کرندہ اپنا طریقہ لیکن میں کہنا احترام ہونا چاہیدہ اور جس زہرا دا قدم ایڈے حیاء والا اور دی بیٹی زینب دے پردے دا حال کیا ہو یوں بیان کرتے ہیں سنی داستانے
بولیے داستانے برادران گرامی گوار جب تو آٹھ اور میرے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم اپنی آل بیت نال حضرت جناب امام حسین حسن حضرت جناب فاطمہ اور مولا علی دلال جب حضور عیسائیاں دے سامنے گئے نے اچھا اجتماع عیسائیاں بھی بڑا کیتا ہویا تیار وہ بھی بڑے ہو کے آئے سن لیکن جدو میرے حضور دا مختصر قافلہ سامنے آیا نا جڑا انہاں دا وڈا عالم پادری راہب وڈے استاد جی جدو انہاں ویکھیا نا 5 تن نو انہاں کہا عیسائیو انہاں نال مقابلہ نہ کرے آئے انہاں کہا جناب کیوں سن تے تسی صبح بڑی مالش کر کے آنگا تیار کر کے لے آئیو مقابلے دا وقت آیا تے کہن دیو مقابلہ نہ کرے آئے وجہ کیا اس عیسائی عالم نے کہا انی یرعا وجوہن لو سأل اللہ ای یزیل جبلا من مکانہی لأزالہ الفضل ما شاہدت بہل آدھا اوے اپنے تے واہ واہ کر دن مزہ وے غیر تعریفاں کرن اس عیسائی عالم نے کہا میری بات مان جاؤ مقابلہ نہ کرو انہوں نے کہا وجہ کیا اس آکھیا میں اے ہو جائے چہرے پہ تکداں اے اتنے اللہ نو پیارے محبوب نے اگر اے اللہ کو دعا کرنا کہ مولا اے پہاڑ ایتھو چک تے ایدے رکھ آکھن لگا اللہ نے پہاڑ چک دینا ہے انہ دی دعا رد نہیں کرنی تجھے سمجھو کہنے لگا اے اللہ نے اتنے پیارے نے اگر اے دعا کرن مولا پہاڑ کھیوڑیو چاہ کے پتھر ندی رکھ چھوڑ اللہ نے رکھ دینا مبالے تو باز آ گئے جدو پچھے ہٹ گئے نا میرے حضور سید عالم دے چہرے تے مسکرات آ گئی فرمایا عیسائیو چنگے رہو بچ گئے کیوں اولی سبحان اللہ کیوں کوئی میرے خلوص اندر فرق ہے یا میں کوئی کنجوسی کر رہے ہیں مل کے کہو سبحان اللہ فرمایا عیسائیو چنگے رہے ہو آج محمد آپ نہیں آیا آج میں کسی گلیا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کس نے گلے آئے فرمایا اے لوگو آج محمد آپ نہیں آیا منو اللہ نے بھیجے آئے ارے پیڑا در خان بالیو آج جس مرید بھی کانے پہ وہ دے مرشد دا ہاتھوں میں اللہ دی قسمیہ میں کوئی راولا نہیں ہوندہ کھڑی دا تاجدار حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ آپ نے تائیں فرمایا کہ جینیاں گھٹیاں آپے اڈیاں تیو قدوں چڑھن اچھیاں اوہی گڈیاں یار اچھیاں اڈیاں ہو جڑیاں سائیاں آپ چڑھائیاں اگے خریدہ تائیدار کہنا ہے کہ عملہ والے لنگ لنگ جاندے تے غافل ہوتے کھاندے او نہیں دب دے وے محمد بخشا تے ہوندے کامل پیر جناندے میرے آقا مولا نے فرمایا عیسائیو ارے چنگے رہے ہو میرے نال مقابلہ نے کیتا یا رسول اللہ وجہ کیا ہے فرمایا میرے اللہ نے منو فرمایا اے میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم اگر عیسائی دائیں بائیں شائیں گڑبڑ کرن اگر عیسائی ہٹ دھرمی دا مظاہرہ کرن سونا ہاتھ چونا
تیرا کم قیامت آئی دھرتی تو عیسائیاں نو مٹا دینا رب دا کم اچھا ایک جملے نو لے کے اگلی تقریر سمجھ آوے گی اس عیسائی عالم نے کہا اے او گھرانا ہے کہ دعا کرن تے اللہ رد کردہ ذرا محبت نال بولو اے دعا کرن تے اللہ رد کردہ برادرانی گرامی قدر عیسائی عالم کہتا ہے اگر دعا کرن اللہ تعالیٰ ندیاں دعانا نو رد نہیں کردہ اگر دعا کرن اللہ تعالیٰ پہاڑاں دے رستے تبدیل کر دے اللہ ہواواں دے رخ بدل دے اتنے اللہ دے پیارے نے اتنے اللہ دے محبوب نے اتنے اللہ پہاڑاں دے رخ بدل دے وے ہواواں دیاں سمتاں تبدیل کر دے وے پھر سنو اے او اللہ دے پیارے نے اگر دعا کرن اللہ تعالی ہواواں دے رخ بدل دے وے اللہ تعالی پہاڑاں دیاں سمتاں تبدیل کر دے وے اتنی اللہ دی بارگاہ دے اندر انہاں دی دعا دا مقام ہے لیکن پنڈ دادن خان والو جدو حسین دی شہادت دی خبر آئی اجے حسین زہرا دی گودی اندر کھیڑدا ہے اجے مولا علی دے سینے تے سواری کردہ ہے اجے حسین حضرت جناب میرے آقا مولا دیا گلیاں تے سواری کردہ ہے حسین دی شہادت دی خبر آئی امام علی مقام رسول اللہ تعالیٰ عنہ اجے مدینہ دیا گلیاں دنر کھیر دے رہے اللہ نہ کرے مشکل وقت آوے اسا سر صدقہ دینے بکرہ زبا کر دیا علماء کولو اللہ دیا پیارے کولو دعا نہ کروانے میرے پتر تو مشکل وقت ٹال جاوے امتحان نہ آوے لیکن حسین دی شہادت دی خبر آ گئی کوئی آل بیت دعا نہیں کر رہا حالانکہ اے اونے جنہ دی دعا رد آ رہی سمجھ اے اونے جڑے دعا کرن تے اللہ پہاڑ چک دے وے اپنے بچے تے مشکل وقت شہادت دی خبر آئی نہ میرے آقا دعا فرمائی نہ حضرت علی نے نہ سیدہ بطول نے نہ حضرت حسن نے بلکہ برادران گرامی قدر سارا گھرانہ اللہ دی رضا پہ راضی ہے کہہ رہے نے مولا اسامی تیرے حسین بھی نہیں اچھے حسین بھی بلکہ اللہ دی رضا پہ راضی رہ کے کہہ رہے ہیں کہ جنہ دکھان وچ میرا دل بر راضی تے سکھ انا تو وارے دکھ قبول محمد بخشا تے شالیا راضی رہن پیارے سارے اللہ دی رضا تے راضی نے کوئی دعا نہیں کر رہا بلکہ کہہ رہے نے مولا تو حسین لے کے راضی ہے اسا حسین اچھا ایک اور اینگل اور سمت دے نال آل بیت دا استقلال اور استقامت اللہ قرآن اندر فرماندے نے الرجال قوامون علی النساء اللہ نے عورتوں تے مردانوں قوی بنایا مردان دے دل مضبوط ہوندے حوصلے بڑے ہوندے غم برداشت زیادہ کرن دی صلاحیت ہوندی حسین دی شہادت دی خبر آئی میرے مصطفیٰ مرد آئے برداشت کر گئے علی مرد آئے برداشت کر گئے حسن مرد آئے برداشت کر گیا یہ تو اڈی جملہ تاں بولنا جو توجہ ہوئے تھے پن دادن خان والو میرے کروڑا سلام سیدہ زہرا دے صبر نو کیوں ایک تے زہرا عورت ہے اور دوسری حسین دی ماں ہے ہر پتر ہوندا ماں دے پیار دی دولت تے ماں پتر پلے دی مر گے کیوں جی کسی جاندار دا پتر اتنا پالنا مشکل نہیں جتنا انسان دا بیٹا
ہر پتر ہونا ماں دے پیار دی دولت تے ماں پتر پلے دی مر کے نہیں جوندی جس ماں دا بچڑا ہوئے قتل جوانی چڑھ کے پندہ بن خان والے ہو میرے لکھا سلام حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے صبر نو آپ دے حوصلے نو حضرت فاطمہ الزہرا نو پتہ لگ گیا میرا پتر شہید ہوئے گا فاطمہ دا پیار کم نہیں ہویا سیدہ بطول کی توجہ کم نہیں ہوئی بلکہ توجہ بڑھا دیتی ہے حسین نو تیار کرنا شروع کر دیتا ہے اور خدا بھی قسم حضرت فاطمہ الزہرا نے یزید کا مقابلہ کرنا سے وقت یزید جا راہ روکن واسے نانا دا دین بچاؤن واسے حسین نو گانے سنا کے نہیں قصیدے سنا کے نہیں بلکہ تیار کیتا ہے قرآن سنا کے بولو کہ سنا کے سارے بولو کہ سنا کے روایات اندر آیا تو حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دودھ پین دا وقت آندا ہے تو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اپنے بچے نو دودھ پلانی آنے تو قرآن دیا لوریاں سنانی آنے تو دودھ پلایا جا رہا تو سنایا جا رہا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم ادھو دودھ پلایا جا رہا ادھو سنایا جا رہا والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی ادھو دودھ پلایا جا رہا ادھر سنایا جا رہا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ادھو قرآن پڑھایا جا رہا ادھو دودھ پلایا جا رہا ادھو سنایا جا رہا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون اتنا قرآن سنایا اتنا قرآن پڑھایا فرمایا پردہ بن خان والے اور میرا پتر تیار ہو گیا ہے اعتماد منو آ گیا ہے میرا بچہ یزید کا راہ روکن واسطے تیار ہے یزیدیت کا مقابلہ کرن واسطے تیار ہے فرمایا من فخر مانے اگر حاجرہ دا بیٹا اسماعیل چھری دے تلے صبر کر سکتا ہے تے میرا حسین نیزے تے قرآن سنا سکتا سنگیو تتی سیختے مکھن پکاونا تتی سیختے مکھن پکاونا یاروں ڈاڈا اوکھا کم میں چڑھ کے نیزے قرآن سنانا اے سخی حسین دا کم جتے جتے زہرا دا دودھ جا رہا اتے خدا دا قرآن اتے خدا دا جتے زہرا دا رگ رگ وچ دودھ جا رہا ہے رگ رگ وچ قرآن جا رہا ہے انگ انگ وچ شیر جا رہا ہے انگ انگ وچ قرآن جا رہا ہے تائیوں تے میں آکھیا کرنا شبیر دی رگ رگ وچ سائن قرآن جے رچیا ہویا سی تے سر نیزے اتے چڑھیا بھی قرآن دی کر تفسیر گیا ایک دعا حسین دے نانا جان نے دیتی اللہم
اعط الحسین صبرا و اجرا۔ مولا میں محمد کریم صلی اللہ علیہ وسلم ایتے نہیں کہندا کہ میرے پتر پہ امتحان نہ آوے، مشکل نہ آوے، کیوں؟ ان مع العسر یسرا، مشکل تو بعد آسانی، دکھ تو بعد سکھ، مصیبت تو بعد سکون۔ فرمایا میں اے بنا کہندا میرے پتر پہ امتحان نہ آوے، مولا کربلا دیاں ٹبیاں تے جدو او ویلا آوے، جدو صبر کرنا مشکل ہو جائے، مولا جدو حسین دے کندیاں تے علی اکبر دی میت ہوئے، حسین دیاں ہتھاں تے 6 مہینے دا علی اصغر تڑپ رہا ہوئے، مولا جدو حسین عباس دیاں کٹیاں بازو منو اٹھاؤں لگے، مولا جدو ثانی زہرا حضرت زینب کولو میرا لال حسین جدا ہون لگے، آت الحسین صبرا و اجرا، مولا اس ویلے میرے حسین نو صبر بھی دینا، بولو صبر بھی دینا اور اجر بھی دینا۔ تو اڈا کی خیال ہے؟ دعا میرا نبی کرے صلی اللہ علیہ وسلم تے آمین مولا علی کمن، دعا میرا سونا رسول منگے آمین زہرہ بطول کوے، دعا محمد مصطفیٰ منگے آمین حسن مجتبہ کوے، اور دعا قبول نہیں ہوئے گی۔ میں مندہ میرا ایمان ہے، کربلا دے میدان اندر حسین دے قدم اندر تزلزل نہیں آیا، میں مندہ حسین خود بھی بڑا قابل بڑی لیکن میرا یقین ہے کربلا دے طوفانہ وچ حسین دا قدم اگر نہیں ڈولیا تے نانا دی دعا دے صدقے، نانا نے دعا دے کے بھیجے اسی، کیونکہ پتہ سی آن والے امتحان کتنے بڑے ہونگے۔ اے وجہ برادرانی گرامی قدر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا و مولا نے امام حسین و جڑی دعا دیتی ہے، اللہم آت الحسین صبرا و اجرا، مولا حسین و صبر بھی عطا کرنا، اجر بھی عطا کرنا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو کربلا دے میدان اندر آئے نے، کہنا بن خان والیوں کتنی مشکلات میرے سید سے آئیاں نے، اور تینے دے تیرا ہائے سید ہویاں سب دیاں خوش زبانہ پھر بھی وبد جانا دیتیاں، ہو میرے غازی شیر جوانا، پر بیت یزید قبول نہ کیتی، تکو آل نبی دیا شانہ، آزم صبر حسین دا تکیا بچ کر بلد میدانا۔ برابران گرامی قدر حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے غم اندر آنسو بہان والیا، حسین دے غم اندر رون والیا، تو ساری انسان ہو میں بھی انسان، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی انسان ہے، انسانیت تقاضائے اللہ نہ کرے خدا نہ خواستہ میرا ایک بھائی دنیا تو چلا جاوے، ایک بھائی فوت ہو جائے، ساڑھے کلو صبر نہیں ہوتا، صدمہ برداشت نہیں ہوتا، میرا ایک بھائی دنیا تو جاوے، اسی کہنے مولانا میری اکھاں دا نور چلا گیا، میرے دل دا سرور چلا گیا، میرے بازوان کی طاقت ختم ہو گئی ہے، میری کمر تروڑ گیا ہے، مولانا میرا بھائی میرے سارے خاندان بھی مولا، میرے سارے خاندان بھی قیمتا، میں آکیا بالکل حقیقت ہے، میں مندہ تو بھائی بھائیاں دے بھرم ہوتے نے، بھائی بھائیاں دے سہارے ہوتے نے، کھڑی دردہ جدار کہندہ ہے کہ بھائی بھائیاں دے یا
یارو درد ونڈا دے تے بھائی بھائیاں دیاں بہواں ویر ویراں دے دردی ہوندے تے ویر ویراں دیاں بہواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں پردادن خان والے اج دنیا کیوں حسین نو سلام کر رہی ہے ہر اکھ حسین دے غم اندر کیوں آنسو بہا رہی ہے اج ہر گلی تے حسین دیاں نیازاں کیوں دتیاں جا رہی نے گلی گلی حسین دیاں سبیلاں کیوں لگائیاں جا رہی نے او دی وجہ ہے حسین او صبر کیتا وے جتے تے آسمان بھی حیران زمین بھی حیران بجائے میں کربلا دے میدان اندر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ایک نہیں دو نہیں پانچ بھائی شہید ہوئے نے ایک بھائی دا نام حضرت عباس علمدار بن علی ایک بھائی دا نام عبداللہ بن علی ایک بھائی دا نام حضرت جعفر بن علی ایک دا نام ابو بکر بن علی ایک دا نام حضرت عثمان بن علی حسین پنجا بھراوانو قربان کر کے واری واری انہاں دی لاشاں اپنے کندھیاں تے رکھ کے ایک گل کر آوے انا للہ و انا الیہ راجعون لے امید حوالے رب دے ہن لمبی پئی یہ جدائی رب ملایا تو پھر ملا گے نہیں تو ہور امید نہ کائی علامہ اقبال رحمت اللہ تعالیٰ علیہ شعر مسرت قلندر لاہور آپ کہتا ہے پردادن خان والو ایسا مینو مرد مومن نظر نہیں آیا جیسا مینو مومن حسین نظر آیا ہے ایسا اللہ بھی رضا تے راضی رہنے والا اور کوئی نظر نہیں آیا جیسے مینو کربلا دیا کدیاں تے زہرا دا لال نظر آیا ہے اقبال کہندا ہے اپنے اپنیاں بھائیاں دیا میتاں واری واری اپنے کندھیاں تے رکھ کے رب ول دیکھ کے کہندا ہے مولا تیرے عشق کی انتہا چاہتا ہوں میری سادگی دیکھ میں کیا چاہتا ہوں پردادن خان والے اور زمین بھی حیران آسمان بھی حیران اور ملائکہ نے اپنے گناہ وچ انگلیاں دبائیاں نے ذرا حسین دا دکھ محسوس کرنا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اپنے پنجاں بھائیاں نو قربان کر دیتا ہے نہ حسین بے صبر ہویا ہے نہ بے حوصلہ ہویا ہے نہ پیراں چوں جتیاں اتاریاں نے نہ حسین نے کمر ببی ہے نہ ماتم کیتا وے نہ گریبان پھاڑیا وے نہ نوئے آکھے نے نہ وین آکھے نے بلکہ سونے دی رضا تے راضی رہیا وے خاندان لٹا کے ایک گل بچائیے ایک شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پاویں جو حسین دی اج پر زندہ نانے دا اسلام رہ جائے کتنا حسین سے غمہ دا طوفان آیا سیلاب آئے اقبال کہنا حسین کے سینے میں دل نہیں پتھر ہے پتھر بھی ہوتا تو آج اکبر کی میت پہ پگھل جاتا ایک منظر حسین دا 18 سال دا جوان علی اکبر ہاتھ جوڑ کے بابا میں نو اجازت دیو میں بھی نانا دے دین تے قربان ہو جاواں سید کربلا دی زمین تے بیٹھ گئے فرمایا اکبر جنہ دے جوان پتر شہید ہو گئے اس بوڑے باپ دا حال کیا ہوندا آخر بیٹے نو سینے لایا تیار فرمایا حسین تیرے حوصلے تے 1400 سال قربان
تم اپنے بیٹے نو تیار کر رہے ہیں موت واسطے سر تے نانا نبی دی دستار سجائی ہاتھ وچ بابا علی دی تلوار سجائی خیمیاں چو جبہ لے آکے پہنایا سینے لگا کے فرمایا جاؤ علی اکبر نانا دے دین تے قربان ہو جاؤ علی اکبر جاتے نانا نبی نو میرا سلام دینا بابا علی نو میرا سلام دینا ماں فاطمہ الزہرا نو میرا سلام دینا دعا واسطے کہنا جدو علی اکبر سواری تے سوار ہو کے خیمے تو باہر آئیں حمید ابن مسلم یزیدی لشکر دا سپاہی کہندا پندا بن خان والو حسین دا بیٹا علی اکبر 3 دن دا پیاسا لیکن چہرہ ان چمک رہا جو 14ویں دا چاند چہرہ چمکے کیوں نہ آ ان رگاں وچ ودھوہا مکھڑے دا خون حسین نے سواری تے سوار فرمایا حضرت علی اکبر دشمنہ دے لشکر دے سامنے گئے فرمایا سنو انا علی ابن حسین ابن علی نحنو اہل البیت و اولا بالنبی فرمایا جیڑا میں نو جاندہ او جاندہ جیڑا نہیں جاندہ او سنے میرا نام علی اکبر ہے میرے بابے دا نام حسین ہے تے میرے دادے دا نام علی شیر خدا ہے اوہ اسی دنیا دارہ تو ڈر کے بھجن تے نسن والے نہیں اسی علی شیر خدا دے خون دے وارث برادران گرامی گھر حضرت جناب علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو جنگ شروع فرمائیے جدے حسین دلال چکر لگا ہے لاشا دے ڈھیر لگا جانا ہے اتنی جرت دے نال علی اکبر حملہ کر رہا ہے جواب دے رہا ہے یزیدیاں نگر سمجھ آ گئی ہے کہ علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے عمر بن سعد بکاریا اس نے کہا کوفہ والیوں اگر ایک جاؤ گے علی اکبر تو گاجر مولی دی طرح کٹ دے گا کیونکہ اس شیر خدا دوارہ سے یک بارگی حملہ کرو اکٹھے ہو کے حملہ کرو حضرت جناب علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ سجیاں میں تیر آ رہے نے کھبیاں میں تیر آ رہے نے آخر امام حسین کا شہزادہ پر زخم دنال چور چور ہو کے سواری تو دلے تشریف لے آیا نے امام اعظم چشتی کہندا ہے کہ بے صبح ہے اور انج ڈگیا جنہیں ڈگیا ورے کہ قرآن بے عدبی بھی حد مک گئی ایک ہوک اٹھی اسمانو آج جنازہ میرا وفادار تر چلے آؤ اس جہانو آزم صبر حسین کا تکیا نہیں کی بھی ہائے زبانو پندادن خان والے حضرت علی اکبر سواری تو تلنے تشریف لے آئے اپنے باپے نو پکاریا یا ابتا اگر تنی بابا حسین جلدی آؤ اپنے بچے نو اٹھاؤ دیدار کراؤ تیرا علی اکبر پر چلے آوے دعا کرو اس بچے باپ سامنے او دے پتر دی جان نہ نکلے او دکھیے بھی گل یارو دکھیا جانے تے شکریے نو تے خبراں تے پتر جہان دے موت مارے اور دے تک قبراں حضرت جناب علی اکبر ادھر آپ نے پکاریا فرمایا بابا جلدی آؤ دیدار کراؤ تیرا علی اکبر تر چلے آوے میرے بھائیو حسین دا غم سنن والے یہ تو 18 سال دا اکبر پکاریا او 252 سال دا بڑھا حسین باج پیا میں
نال پڑھدا پیا وے انا للہ و انا الیہ راجعون میں گیا حسین تینوں لکھاں سلام کروڑا سلام میرا حسین ہائے دے لائق نہیں او میرا حسین وحد لائق او دی وجہ کہ دل ہے اداس ماں میں خدا کا کلام ہے اے زہرا کے لاڈلے یہ تیرا ہی کام ہے برادران گرامی قدر حضرت جناب امام علی مقام جب کربلا دے میدان پر تشریف لے آئے نے ان ظالماں نے علی اکبر کی میت گھوڑے دوڑا دیتے نے علی اکبر یا کوئی جسم کا حصہ دائیں پہ آوے کوئی بائیں پہ آوے آپ کا پیر کے دائیں پہ آوے آپ کا سر مبارک پہ آوے آخر میرے حسین نے کربلا دی ریت نے اپنی دستار بچھائیے پتر دی میت نے جمع فرمایا جب حسین گڈری بڑھا کے چان لگے نے 18 سال دا جوان ہے چان والا 57 سال دا بوڑھا ہے حسین بن علی جب چان لگے نے آپ کی کمر دوری ہو گئی ہے میرے سید دی جان کر گئی پھر دادن خانہ والے ہو 57 سال دی عمر گڈریاں چان والی نہیں تسبیحاں پڑھن والی ہے اللہ اللہ کرن والی ہے لیکن قدرت حسین بولو جوان پترا دے لاشے اٹھوا رہی ہے نہیں کوئی ہائے آئے نہیں اللہ دی رضا تے راضی نے اللہ دی رضا تے راضی رہ کے عرض کرنے یا اللہ اصغر جاوے اکبر جاوے تے قاسم شیر بھی جاوے اصغر جاوے اکبر جاوے قاسم شیر بھی جاوے سب کچھ جاوے سب کچھ جاوے ایک دین نبی بچ جاوے اللہ دا دین سید نے بچایا قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد سید نے نانا دی امتنوں کے دین بچا کے دیتا صبر کرنا حسین دا مشن ہے اللہ دے قرآن نال محبت کرنا حسین دا مشن ہے مشکل تو مشکل حالات اندر نماز پڑھنا حسین دا کربلا دا سبق ہے دوستو ایک اور حسین ابن علی دا درس جب سارے شہید ہو گئے میرے سید اکیلے رہ گئے ساعتے آہو بکا ہو بے قراری آ گئی اب سید مظلوم کی رن میں سواری آ گئی ساتھ والے بھائی بیٹے ہو چکے ہیں سب شہید اب امام بے کسو تنہا کی باری آ گئی سید سواری تو سوار نے لشکر آداد سامنے آئے فرمایا لوگوں اجے بھی وقت ہے اکھاں کھولو دیکھو تے صحیح میں کون ہے کیا میں تو آڑے نبی دا نواسا حضور دیاں کندیاں تے بان والا حسین نہیں انہاں دیاں اکھاں دے سامنے دنیا دے لالچ دا پردہ آ گیا فرمایا میں خود نہیں آیا تسی بقول جلاء العیون کتاب میں نے 12,000 خط لکھ کے بلایا ایک یزیدی پاگل بولیا کہنے لگا حسین اسی تینوں کو نہیں بلایا میرے سید دے اعتماد نو ٹھیس آئی اکھاں چو ہنجو آئے فرمایا تو بڑی آسانی نال کہہ دیتا حسین تو جھوٹ بول رہے ہیں واللہ انی لم اکذب کتو فرمایا کوفہ والے ہو جدو دا زہرا دی جھولی چو سنبھالا سنبھلے آئے حسین دی زبان تے جھوٹ آیا اے بھی حسین دا مشن اج اسی حسین ابن علی دا لنگر نعرے دعوے محبت والے کر دے ہیں
لیکن سچے امام دا غلام جھوٹا نہیں ہونا چاہیے امام علی مقام دی سیرت نو اپلائی کر امام علی مقام دے کردار نو اپنے کردار دا اوڑنا بچھونا بنا تاکہ لوگ شکل تو ہی پہچان جان اے امام علی مقام دا وفادار مٹی میں مل گئے ارادے یزید کے آج تک لہرا رہا ہے پرچم حسین کا اللہ تعالیٰ تو ہن من سارین امام علی مقام دے مشن تے عمل دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ